جیہدے نال لڑ پو، اوندے وچ او نقص نہ دسیا کرو جیہڑے اوندے وچ نہ ہون۔ ایہہ ظلم ہے، زیادتی ہے۔ تے جیہدے نال راضی ہو، اوندے وچ او خوبیاں نہ بیان کیتا کرو جیہڑیاں اوندے وچ نہ ہون۔ ایہہ مسئلہ سمجھا کے جیہڑی گل کرنا چاہنا او ایہہ کہ جدوں اسی اپنے ذہن وچ من لینے آں نا، بس کسے ساڈے کن بھر چھڈے ہوندے نیں، بس صحابہ نہیں منن والے، تو اسی صحابہ وچ او نقص بیان کرنے آں جیہڑے انہاں وچ کوئی نہیں ہوندے۔ اسی توں مراد او نیں جیہڑے کردے نیں، اسی تے مڑ اللہ دے فضل نال صحابہ نوں منن والے آں۔ تے جدوں کوئی علی پاک نوں من لیندا ہے نا، او مولا علی وچ او خوبیاں وی بیان کردا ہے جیہڑیاں انہاں دیاں نہیں۔ ہن سوال پیدا ہوندا ہے، بھئی شاہ جی، کوئی او خوبی وی ہے جیہڑی علی وچ نہیں؟ میں کہیا ہاں، علی اللہ نہیں۔ علی اللہ، جیہڑا علی پاک نوں رازق، خالق، مالک آکھے گا، اس نے مولا علی دی محبت وچ غلو کر لیا، حد توں اگاں لنگھ گیا۔ او گلاں انہاں وچ منیاں جیہڑیاں انہاں دیاں نہیں، جنہاں توں او خود منع کردے گئے۔ مولا علی سرکار دے زمانے وچ کجھ بندیاں آکھیا کہ علی اللہ ہے۔ او آپ نے اگ بال کے انہاں نوں اگ دے وچ سٹ کے ساڑیا، اور تسی مینوں او آہندے ہو جیہڑا میں نہیں۔ مولا علی اللہ نہیں، مولا علی نبی نہیں، کیونکہ نبی تے وحی نازل ہوندی ہے اور وحی معصوم تے نازل ہوندی ہے۔ نبی تے وحی نازل ہوندی ہے اور وحی معصوم تے نازل ہوندی ہے۔ ہن سوال ایہہ ہووے دا کہ شاہ جی، اسی کملے جیہے بندے ہاں، ان پڑھ جیہے، تو اسی ایہہ کیویں سمجھیے بھئی ایتھے علی منو تے ایتھوں ہیٹھاں نہ جاؤ تے ایدوں اتاں نہ جاؤ؟ انج ساڈے کول تاں کوئی پیمانہ ہی نہیں بھئی ایدوں ہیٹھاں نہ جاؤ تے ایدوں اتاں نہ جاؤ، اسی جائیے کیہڑے پاسے؟ ایہدا جواب میں اک لائن which دینا۔ علی پاک نوں اپنی مرضی نال مننا چھڈ دیو، جویں نبی سوہنے دسیا اونج منیا کرو، رولا ہی نہیں رہندا۔ تہانوں کی لگدا ہے کہ جس نبی نے سانوں ایہہ دسیا ہے بھئی مسواک کرنی ہووے تے انگل اتے کیہڑی رکھنی ہے تے مسواک دے تھلے کیہڑی رکھنی ہے، انہاں سانوں دسیا ہے بھئی سرمہ کیہڑی اکھ وچ پہلاں پینا ہے، انہاں سانوں تیل لین دا طریقہ دسیا ہے، جتی پان دا طریقہ دسیا ہے، مسیت داخل ہون دا دسیا ہے، نکلن دا دسیا نہیں، واش روم وچ جان لگیاں کی پڑھنا ہے، واش روم وچوں نکلن لگیاں کیہڑا پڑھنا ہے، ایہہ دسیا۔ جنہاں سانوں کپڑے پہن دا وی طریقہ دسیا، جتی لاہن تے پان دا وی طریقہ دسیا۔ توجہ ہے؟ آہ ناخن نہیں، ناخن۔ ناخن لاہنے، نہوں لاہنے، ایہہ وی دین دسیا ہے، بھئی ایتھوں شروع کرو، انج لگے جاؤ، مڑ ایتھوں شروع کرو تے انج لگے آؤ۔ بھائی سمجھ آندی پئی؟ تو حضور تے ایہہ وی دسیا ہے کہ جدوں تسی بیت الخلا جاؤ، واش روم جاؤ، تے کیہڑا پیر دھرنا ہے تے نکلدیاں کیہڑا دھرنا ہے، مسجد جاؤ تے کیہڑا دھرنا ہے تے نکلدیاں کیہڑا رکھنا ہے۔ توجہ ہے جی بھائی؟ انہاں سانوں ایہہ کوئی نہیں دسیا ہونا بھئی علی نوں کیویں مننا ہے تے ابو بکر نوں کیویں مننا ہے۔ او جنہاں ایڈیاں نکیاں نکیاں گلاں وی سمجھا چھڑیاں، جنہاں دسیا ہے بھئی پانی کیہڑے ہتھ نال پینا ہے، روٹی کیہڑے ہتھ نال کھانی ہے، استنجا کیہڑے ہتھ نال کرنا ہے، روٹی ایس ہتھ نال کھانی ہے، استنجا ایس ہتھ نال کرنا ہے، نک ایس ہتھ نال صاف کرنا ہے تے کرولی ایس ہتھ نال کرنی ہے۔ بھاجی سمجھ آندی پئی ہے؟ ایہہ گلاں یاد رکھو، ایہہ دین نیں۔ کلی ایس ہتھ نال کرنی ہے تے نک ایس ہتھ نال صاف کرنا ہے۔ انہاں دیاں آپو آپ ڈیوٹیاں نیں جانے من، ہن دوویں ہی ساڈے۔ جے نک ایس ہتھ نال جھاڑیے تے پسند نہیں، ایس ہتھ نال جھاڑے تے سنت ہے۔ ہن توں جھاڑنا ہے ہی، بھاویں جیہڑے نال جھاڑ لا، پر ثواب دی جانی جدوں سنت دے مطابق چل جانی۔